اور تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ۔ میں تو انہیں شیران چول جا نہیں رہا بھائی، میں تو انہیں سیدھی سیدھی سیرت سنانا چاہنا۔ آج دی خصوصاً تقریر میں کیونکہ انساری برادران سنانی، انہاں پتہ لگے کہ انہاں دے جڑے جد آلہ سن جنہ دی نسل وچ ہوئے نے۔ اور میں تو انہوں انساریوں یہ بھی گل سنا دے کہ تواڈے جڑے والد گرامی سن نا انساریاں دے جڑے تواڈے ہندوستان تے پاکستان وچ بڑے سن بزرگ پہلے، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی دی نسل وچ انہاں دا نام سی حضرت محمد یوسف انصاری، جڑے عرب وچ ہجرت کر کے ہندوستان تشریف لائے۔ پاکستان تے ہندوستان دی جتنی انصاری برادری ہے کہ حضرت ابو ایوب انصاری دے پتر آپ دی نسل وچ حضرت محمد یوسف انصاری اور حضرت علاء الدین انصاری دی نسل وچ یہ دو بزرگ سن، حضرت ابو ایوب انصاری دی نسل وچ ایک محمد یوسف انصاری تے ایک علاء الدین انصاری۔ سارے ہندوستان تے پاکستان دے انصاری انہاں انصاری برادران دی نسل وچ نے۔ گرامی قدر حضرات، نبی کریم علیہ الصلوۃ والسلام جدو حضرت ابو ایوب انصاری دے گھر تشریف لائے، ہن حضرت ابو ایوب انصاری دا مکان سی دو منزلہ مکان ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے نیچے والی منزل تے ڈیرے لا لے۔ پہلے دن شام نو حضرت ابو ایوب انصاری تے آپ دی بی بی حاضر ہوئے کہ عرض کی تھی یا رسول اللہ مکان ہے دو منزلہ تے کملی والے تسی ذرا اوپر والی منزل تے تشریف لے جاؤ نا، اسی نیچے والی منزل تے رواں گے۔ میرے آقا نے فرمایا نہیں میں نیچے رواں گا تسی اوپر رہو گے۔ انہیں دوویں جی اصرار کر رہے نبی کریم دی بارگاہ وچ نہیں یا رسول اللہ تسی اوپر رہو اسی تھلے رہواں گے۔ میرے کریم نے ارشاد فرمایا کہ تسی اوپر چلے جاؤ، میرے کو روز مہمان ملن واسطے آ دینا۔ اگر تسی نیچے میں اوپر رہا تو لوگوں نے اوپر جانا پوے گا، ملن والے نو مہمانوں تو ہانوں بھی تکلیف ہوے گی، لہذا میں نیچے تسی اوپر والی منزل تے رہو۔ اگلی گل بڑی لطف والی ہے، پکاڑا والیو، حضرت ابو ایوب انصاری اپنے بیگم تے بچیاں نو لے کے اوپر والی منزل سے چلے گئے۔ سرکار دو عالم حضرت ابو بکر صدیق تے چند صحابہ ہن نیچے والی منزل تے رہ رہے۔ ابو ایوب انصاری رضی اللہ تعالی نے جدو پہلے دن بچیاں نو لے کے اوپر والی منزل تے گئے تے سارے اولاد تے گھر والوں نو اکٹھا کر لیا۔ اپنے بچیاں نو فرمان لگے بچی اج تو بعد چھت تے دوڑنا نیچے کملی والا پیا وسدا جے، نا بچیاں چھت تے دوڑیا جے نا کدھر یار دی بے ادبی نہ ہو جائے۔ نوجوان کملی والے نیچے آرام کر رہے۔